مولا علی المرتضیٰ شیر خدا نے فرمایا کہ اللہ میرے بیٹے نو شفا یاب کرے تو میں 3 روزے رکھاں گا۔ پردے چ سیدہ زہرا پاک نے فرمایا کہ اللہ حسنین کریم میں نو شفا یاب کرے 3 روزے میں بھی رکھاں گی۔ مخدومہ امت حضرت بی بی فضہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ اگر حسنین کریم میں والو جمن 3 روزے میں بھی رکھاں گی۔ اور ایک روایت چاند ہے کہ حضرت امام حسن حسین رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ اللہ شفا یاب کرے تو 3 روزے اسی بھی رکھاں گے۔ نبی کریم علیہ السلام اپنے گھر تشریف لے گئے۔ اللہ کریم نے حسنین کریمین طیبین طاہرین نیرین مجمع البحرین رضی اللہ تعالی عنہما نو شفا یاب کیتا۔ قرآن مجید چ اللہ نے فرمایا جڑی نظر منو جڑی منت منو انہوں پورا بھی کریا کرو، ہوئے جے شریعت دے مطابق پھر انہوں پورا کرنا ضروری ہے۔ اور جڑی غیر شرعی نظر ہوئے غیر شرعی منت ہوئے نہ وہ مننا جائز ہے نہ انہوں پورا کرنا جائز ہے۔ رسول کریم علیہ السلام دے گھر والے نے ہن پہلا روزہ پانی نہ رکھیا۔ پہلے روزے دی افطاری دا ویلا آیا تے مولا علی اور مرتضیٰ جو بھی کھانے واسطے لے کے آئے سید کائنات نے دسترخوان سجا لیا۔ این افطاری دا ویلا آیا تے دروازہ کھڑکیا۔ مولا علی نے پوچھا کون؟ 12واں بعد آئی کہ ایک یتیم آیا، اے نبی دے گھر والے کچھ کھامن نو عطا کرو۔ شیر خدا نے سارا دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا۔ پہلا روزہ پانی نہ رکھیا تے پانی نہ افطار کر لیا، دوسرا روزہ پھر پانی نہ رکھ لیا۔ دوسرے روزے دی افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھڑکیا۔ شیر خدا نے پوچھا کون؟ آواز آئی حضور ایک مسکین آیا کچھ کھاون نو عطا کرو۔ مولا علی نے سارا دسترخوان اٹھایا تے پھر منگتے نو عطا کر دیتا۔ دوسرا روزہ بھی نبی دے گھر والے پانی نہ افطار کیتا، تیسرا روزہ پھر پانی نہ رکھ لیا۔ تیسرے روزے دی افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھڑکیا، پوچھا کون؟ آواز آئی ایک قیدی آیا نبی دے گھر والے کچھ کھاون نو عطا کرو۔ شیر خدا نے تیسرے دن بھی دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا۔ مولا علی جدو مغرب دی نماز پڑھ کے گھر آئے تے ویکھیا تے سارے دے جسماں دے اندر نکاہت تے کمزوری ہے۔ آج 3 دن دا فاقہ ہے۔ ادھر مولا علی گھر تشریف لے کے آئے، تھوڑی دیر بعد رسول کریم علیہ السلام بھی تشریف لے آئے۔ مولا علی تے سیدہ زہرا پاک نو بٹھا کے فرمایا علی تے زہرا 3 دن کی کر دے رہے ہو؟ عرض کی یا رسول اللہ اسی سخاوت کر دے رہے ہیں۔ رسول کریم نے فرمایا سخاوت تسی اپنے گھر کر دے رہے ہو تے رب قرآن میرے گھر اتار دا رہے ہیں۔ عرض کی رسول کریم اللہ کریم کی فرما رہے ہیں؟ اس ویلے نبی کریم علیہ السلام نے اس آیت مبارکہ دی تلاوت فرمائی کہ اللہ اے فرما رہے ہیں۔ یہ آیت مبارکہ یہ آج میرا موضوع ہے۔ اس آیت مبارکہ چاہ اللہ رب العزت نے انہا دی سخاوت دا کی میں ذکر فرمایا۔ پڑھئے قرآن بھائی۔ اللہ نے رجا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا۔ نے فرمایا او جڑے اللہ دی محبت دے اندر کدے مسکین نو کھلا دینے، کدے یتیم کدے قیدی نو کھلا دینے۔ عرض کی دی کملی والے 3 دن کوئی منگتا بن کے آندا رہیا، کون ہے اندے والی نے فرمالی کون 3 دن آندا رہیا۔ عرض کی دی کملی والے کوئی یتیم تے مسکین آندا رہیا۔ میرے آقا نے فرمایا علی 3 دن مسکین نہیں آیا، جبریل آندا رہیا ہے۔ عرض کی دی کملی والے کیا جبریل مسکین ہے؟ کون ہے اندے والی نے فرمایا 1,24,000 اور نبیان دا صحابی ہے۔ عرض کی دیا لگیا جبریل مسکین ہے۔ فرمایا جبریل نو مسکین نہ سمجھیا جے، آسمانی کتاباں دا عالم تے حافظ ہے۔ پوچھا جبریل کیا مسکین ہے؟ اکھیا میں تے بیت المعمور دا خطیب آؤ۔ عرض کی دی کملی والی اللہ نے قرآن چ مسکین کیوں فرمایا؟ جبریل والو آواز ابھی کی دنیا والے ہوں اور جب میں 1,24,000 اور نبیان دا صحابی ہوں، آسمانی کتاباں دا عالم تے حافظاں، اور جو میں بیت المعمور دا خطیب ہوں، اور جو میں سارے ملائکہ دا سردار ہوں، پر جدو نبی دی بیٹی زہرا دا پھپھیا آ جائے، میں جبریل بن کے نہیں آگا، مسکین بن کے دسنا جانا، اس دروازے دے مسکین بن کے رے آ جائے، جو منگو گے محمد دھی عطا کر دے وے۔ منگتا ہی بن کے لے آجے، پھر جو منگا کہ رسول اللہ دی بیٹی تو انہوں کوئی عطا کر دے گی۔ پتہ چلے آپ او دربار
بعد جتھے جبریل بھی مسکین بن کے آوے ایک خیرات لے کے جاوے تے جاندہ کی آخدہ جاوے میرا ایمان کہندہ جبریل بھی جاندہ ہی آخدہ ہوئے گا کہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا جیڑا تے کمائی تے پالدا بے شک نہ بولے پر جدہ لنگر مدینے ہوندہ نا او بندہ ہاتھ کھڑا کرے بھائی میں توڑے کو پڑھوا لینا ہے منو سائیاں جاچ دسی ہے تے منو توڑے تے یقین بھی بڑا ہے کہ تسی ساری حضور دے درد منگتے بیٹھے ہو یہ اس طرح کر کے انجنی اس طرح کر کے ہاتھ بلند کرو نا بلا تے منگتے بن جو گدا دا کام ہوتا ہے صدا دینا سخی دا کام ہوتا کچھ دے کے ٹورنا میرے بابا جی تاجدار چورہ شریف فرمان ہوندے سن آپ فرماندے سن کہ سخی دے بوئے تو منگتا خالی ٹور جائے نا تے منگتے دا کچھ نہیں بگڑ دا سخیاں دے بوئے نو لاج لگ جاتی ہے اس واسطے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیج دے تے اسی او دے بوئے تے آکے منگتے بن کے بیٹھے ہاں جتھے دو جہاں ہی منگتے بن کے بیٹھے نے ہن جیڑا جیڑا حضور دی آل دا صدقہ کھاندا ہے نا او بندہ ہاتھ بلند کر کے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ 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 تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے میرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ دی عظمت شان دے متعلق گفتگو کریے تے علیحدہ پہلو نے پر اج میرا دل کرتا میں تو انہوں دی عظمت صرف ایک پہلو سناما او پہلو کی ہے سخاوت تاکہ انہوں دی سخاوت دے صدقے اللہ کرے صفت ساڑھے چ بھی پیدا ہو جاوے اپنے تن دے اتے قیمتی پوشاک پہن لینا انہوں سخاوت نہیں کہندے اپنے پیٹ دے وچ لذیذ کھانے ڈالن دا نا بھی سخاوت نہیں پھر سخاوت کنوں کہندے نہیں اپنے گھر چا 3 دن دا فاقہ ہوئے پر بوئے تو مگتا بھی خالی نہ جاوے انہوں سخاوت کہندے نے سخاوت دا تعلق روپے پیسے تے مال و دولت نہ لیں سخاوت دا تعلق دل تے نیت نہ لے میاں صاحب فرما دے کہ مالاں والے سخی نہیں ہوندے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دومی جہانی سخی کنگال نہیں ہوندے ساڑھے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا باپ دا دل کر دے کہ انہوں دادا گڑتی دے وے یا چاچا گڑتی دے وے تے ماں دا دل کر دے انہوں نانا گڑتی دے وے یا مامو گڑتی دے وے تے چل دی کے لیے وہ تو انہوں پتہ ہی ہے نہ بولو پتہ تو انہوں ہے اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے پر جے وہ لکھے نا چاچا گڑتی دے ہی لبے تے بچہ بڑا ہوکے شرارت کرے نا تے ماں بیبیاں چ بیٹھ کے کہہ دیے اے اوترا چاچے تے گیا تے گڑتی ماموں نے دیتی ہوئے تے بچہ شرارت بھی کرے نا تے ماں بیبیاں چ بیٹھ کے بڑی خوش ہو کے کہہ دیے ماشاءاللہ ماموں تے گیا ہے یہ دا مطلب ہے پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندے
رتو وال سیدہ والی سچی دسیو وہ جنہاں نے گھڑتی جو محمد دی زبان چوسی سی انہاں محمد نہیں سی جانا تے ہور کدے تے جانا سی پھر انہاں نے کملی بات تے جانا سی نا جنہاں نے گھڑتی جو محمد دی زبان دے چوسے لے انہاں دی پھر ہر ادائی نبی ورگی ہر ادائی نبی ورگی جے میں تو انہوں مولا علی دی شان سناواں کہ انہاں دی سخاوت کیسی پر ویکھو نا کہ انہاں تے رنگ غالب سی میرے نبی دا صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی تائیوں تے مولا علی فرماتے نے سر دے بالاں تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا تے ناف تو لے کے پیراں دے ناخنا تک میرے پتر حسین دا وجود نبی ورگا دو میں ویر کٹھے کھلوندے نے تصویر مصطفیٰ دی بن دیئے تے یہ اعلیٰ حضرت دی زبان چکھاما تے فاضل بریلی فرماتے نے حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بنا دائے تے ایک دا نام حسین بنا دائے انہاں دیا سخاوتاں دے کیا کہنے انہاں دی سخاوتاں دے مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ ساری زندگی رسول عربی دے نال گزاری گڑتی جو مصطفیٰ دی زبان دے چوسے لے انہاں ویکھیا نبی نو سخاوت کر دیاں میرے نبی دی سخاوت اما عائشہ صدیقہ فرما دیا نے حضور انج سخاوت کر دے سن جی میں بس دی بارش ہوندی ہے جی میں بس دی لگاتار تے موسلا دھار بارش ہوندی ہے نا اور رمضان شریف جدو آندا سی فرما دیا سے نہ حضور دی سخاوت انج ہوندی جی آندی تے طوفان آندا ہے جی میں بس دی موسلا دھار بارش بسے تے اپنا بیگانہ نہیں بیکھ دی چنگا مندہ نہیں بیکھ دی اچھا نیوہ نہیں بیکھ دی جدو بارش بسے سارے تے ایک جیسی بس دیئے میرے آقا بھی جدو سخاوت کر دے پھر اپنا تے بیگانہ نہیں بیکھ دے اچھا تے نیوہ نہیں بیکھ دے میرے آقا بارش دی طرح پھر سخاوت کر دے 10,000 بکریاں میرے نبی نو ملیاں 10,000 بکریاں کدرو حصہ آیا میرے نبی مدینہ دی گلی چ جا رہے تھے صفوان ایک یہودی نے میرے نبی نو میں نہ مار کے کیا محمد بڑا امیر ہو گئے ہیں میرے کریم نے فرمایا کیوں کہنے لگا 10,000 بکریاں تینوں ملیاں شارحین فرماندے نے دو پہاڑاں دے درمیان جڑی نیویں جگہ ہوندی ہے نا اس ساری انہاں بکریاں نال بھر گئی انہیں میں نہ مار کے آکھیا محمد بڑا امیر ہو گئے ہیں میرے کریم نے فرمایا او جھلیا تو محمد دی امیری ہے جو ویکھی کر دی ہے کہنے لگا ہور امیری کینوں کہندے نے فرمایا میری امیری اے نہیں کہ 10,000 بکریاں مینوں ملیاں نے فرمایا میں محمد دی امیری اے کہ جاؤ ساریاں بکریاں محمد نے تینوں دے دتیاں نے 10,000 بکریاں لے جائے نالے نبی دا کلمہ پڑھ دا جائے تے نالے آکھے لوگو جاؤ جا کے محمد دا کلمہ پڑھ لو محمد انہا رج رج کے دیندہ جے غریبی دا خوف ہی مکا دیندہ جے غریبی دا خوف ہی مکا دیندہ ہے کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے دروازے تجھنو جو بھی مل دائے آج بھی کوئی مدینہ چلا جائے میرے نبی آج بھی جھولیاں بھر کے بیج دینے کنو بھی مل دائے پردہ جاندہ ہے صدا بسدہ ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ انہاں ویکھیا نبی نو سخاوت کر دیاں انہاں نو بھی او عادت پہ گئی مولا علی علیہ مرتضی شیر خدا حیدر قرار گرمیاں دی دوپہر کوفے دے اندر ایک سفر تو تھک کے واپس آئے تھے آپ آرام فرماواں لگے ساری زندگی مولا علی دی غلامی کرنے والا حضرت قمبر آپ دا غلام آکے عرض کی تھی حضور ذرا لیٹیا جنا او بار ایک مگتا آیا تے حضور مگدہ آپ نے فرمایا قمبر جو مگدہ نو دے دے عرض کی تھی حضور ایک روٹی پہ مگ دے مولا
مولا علی نے فرمایا کمبر تینوں میری سخاوت دا پتہ ہے روٹی مانگدا دے دے کمبر ہاتھ جوڑ کے نہ تے ہاتھ بند کے کھڑا مولا علی فرماتے نے جاندہ نہیں کہنے لگا ماں بھی سفر تو تھک کے آیا وہ جڑا روٹیاں والا تباہ کے نا وہ اجے میں اونٹ دے کچاوے تو اتاریا نہیں مولا علی فرمان لگے انج کرو نو تباک بھی دے دے تے کچاوا بھی دے دے کمبر پھر کھڑا مولا علی فرمایا جاندہ نہیں کہنے لگا ٹرتے جاواں پر او جڑا کچاوا ہے نا او اجے میں اونٹ تو اتاریا نہیں تے کچاوا جے اونٹ تے ہی مولا علی نے فرمایا انہوں اونٹ ہی دے دے ساڑھے بوئے تے کو منگتا آوے تے انہوں کہنے معافی دے دو معاف کرو جاؤ دے بھی دے تے اسے نیت نہ دینے یا کہ جان چھڑے پر شیر خدا دے بوئے دی سخابت دا کی عالم ہے مولا علی المرتضی شیر خدا نے فرمایا اونٹ دے دے اچھا وہ روٹی لینا آیا ہے تے مولا علی فرما دے اونٹ دے دے کمبر پھر کھڑا مولا علی فرما دے کمبر جاندہ نہیں کہہ لگا ٹرتے جاواں پر وہ جڑا روٹیاں والا اونٹ ہے نا اس 70 اونٹاں دی قطار دے وچکار کھڑا ہے مولا علی بڑی بے نیازی نہ فرما لگے انہوں ساری قطار ہی دے دے میں کتابہ پڑھیا کہ اس ویلے پہلے اونٹ دی مہار کمبر دے ہاتھے سی کمبر نے مہار اوت سٹی تھی آپ اوت جا کے کھلو گیا شیر خدا بول کے فرمان لگے کمبر تینوں کی ہوئے کہنے لگا سونیا تیری سخاوت ہوئے کہ ڈر گیا کہ تیرے منوں بھی ناری نہ دے دے آجے والی تیری سخاوت تو صدقے جڑا دل وچ سخاوت کر دے گھٹن محسوس کرے نا گھٹن محسوس کرے یقین کر لو کہ میری سخاوت قبول نہیں سخاوت اوہ جڑی دل چ گھٹن دے بغیر کیتی جاوے سخاوت دا تعلق میں پہلے عرض کیتا دل دے نال تے نیت دے نال آر بے گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں مالا والے بھائی مالا والے سخی نہیں ہوں دے سخیاں مال نہیں ہوں دے ایتھے اتھے تو بھی جہانے سخی کنگال نہیں ہوں دے بھئیے تھے او تھے تمہیں جہانی سخی کنگال نہیں ہوں دے مولا علی جدو کوفے نو دارالخلافہ بنایا نا تے کوفے دے لوگ ملن آئے گلہ گلہ جی کہہ لگے حضور ساڑھے کوفے دے اندر ایک بڑا بڑا سخی گزرے ہے او دا نام سی حاتم تائی آپ نے فرمایا کہ ڈک بڑا سخی سی آکھیا حضور بڑا ہی بڑا سخی سی حاتم تائی ایسا سخی گزریا کہ آج 15 صدیاں گزر گئیاں نبی پاک تو بعد آج بھی لوگوں نے سخاوت دی مثال دینی ہوئے نا تے حاتم تائی دی مثال دین دینے ایسا سخی سی کہ کسی نے پوچھا تو اپنے لونو بڑا سخی بھی کدے ویکھے کہنے لگا ویکھے آکھے کون کہنے لگا ایک 10 سال دا بچہ سی کہنے لگا میرا یار فوت ہو گیا تے میں او دی تعزیت لئی تے افسوس لے گیا تے او دا چھوٹا جا 10 سال دا بچہ میں نو کہنے لگا تسی کون ہو میں کہا میں تیرے ابو دا یار ہاں میں تیرے باپ دی تعزیت تے میں او دی افسوس واسطے آیا اس بچے نے میں نے پوچھا کہ تسی میرے چاچو لگ دے ہوتے دسو تو انہوں کھانے چکی پسند ہے حاتم تائی کہہ لگا میں اس بچے نے آکھیا میں نے بکری دا مغز پسند ہے حاتم تائی کہہ لگا میں 10 دن اس بچے دے گھر رہا تے انہیں میں نے 10 دن بکری دا مغز کھلایا کہتا جدو میں 10ویں دن او دے گھر جو نکلن لگا تے میں بیکھے تو دے ویڑے دن در خون بکھرے میں پوچھا بیٹا تیرے ویڑے چتنا خون کیوں میں کہہ لگا تُسے میرے ابو دے یارو نا تو انہوں بکری دا مغز پسند ہے میرے ابو فوت ہوئے تے جاندے 10 بکریاں چھوڑ کے گئے سن میں روزانہ ایک بکری ذبح کر کے تے او دا مغز تو انہوں کھلا دیتا ہے حاتم تائی نے آکھیا کہ او بچہ میرے نالو بڑا سخی سی سوال کرنے والے آکھیا کہ تو او بچے نو آن لگیا کی دے کے آیا حاتم تائی نے آکھیا میں اس بچے نو آن لگیا 1000 بکری دے کے آیا کہنے والے آکھیا پھر سخی تے بڑا تو آئیوں انہیں 10 کھلائیاں تو 1000 دے کے آیا حاتم تائی کہہ لگا نہیں بڑا سخی ہوئی سی پوچھے کیوں کہہ لگا میں تے اپنی لکھاں بکریاں جو 1000 دے کے آیا او دے کل تے ہے ہی 10 سن انہیں یہ نہیں ویکھیا میرے کل کی بچ ہے انہیں یہ ویکھیا کہ میرے
میرے ابے دا یار ہے انہیں 10 بھی قربان کر دیتی ہیں تو سخاوت کا مطلب یہ نہیں کہ انسان اپنے دل چ گھٹن محسوس کرے مولا علی کوفے گئے تھے آکھیا کوئی اپ سخی لوگ آکھیا تھے حاتم تائی گزرے ہے آکھیا کیویں دا سخی سی لوگ آکھیا حضور او دے محل دے 7 دروازے یا 10 دروازے سن منگتا اگر ایک دروازے تے آندا سی نا تے او اتھوں بھی خیرات دیندا سی اوہی منگتا گھوم کے دوسرے دروازے چاہ کے صدا دیندا سی او اتھوں بھی انہوں دیندا سی اوہی منگتا تیسرے دروازے تے آندا سی اتھے بھی دیندا سی او جس دروازے تے بھی منگتو حاتم تائی انہوں کچھ نہ کچھ دے کے بھیجدا سی جھڑک نہیں سی ماردا مولا علی فرمان لگے تسی کہندے ہو بڑا بڑا سخی سی تے میں تے کہنا بڑا بڑا کنجوس سی کہ حضور او دی تے زمانے چ دھمانے مولا علی نے فرمایا دے گھر دے 8 یا 10 یا 7 دروازے سن یہ دا مطلب ہے کہ منگتا 7 8 10 دروازے چاہندا سی تے او ہر دروازے چ دیندا سی یہ دا مطلب ہے کہ پہلے دروازے چ منگتے دی طلب پوری نہیں ہوئی پھر وہ دوسرے چ آیا پر دوسرے دروازے چ بھی طلب پوری نہ ہوئی پھر وہ تیسرے چ آیا تیسرے دروازے چ بھی طلب پوری نہ ہوئی پھر وہ چوتھے تے آیا تیرے سخی دے بوئے مک گئے منگتے دی طلب نہیں مکی فرمایا اوکا دا سخی ہویا لوگ آکھے پھر حضور سخی کنوں کہندے نے فرمایا کہ کوفے دا سخی ہے ایک میرا مدینے دا سخی ہے آکھے حضور او کیویں دا سخی ہے فرمایا ایدہ تے محل دے اینے دروازے نے پر اس ککھاں والی کلی دے محبوب دا ایک کوئی دروازہ ہے فرمایا جنہوں اتھو خیرات مل جائے نا پھر انہوں منگن دی لوڑ نہیں پیدی منگن والا رہندہ ہی نہیں ہے ونڈن والا ہو جاتا پھر ونڈن والا بن جاندہ جنہوں در مصطفیٰ تو خیرات مل جائے او سخی دا دروازہ ہے او سخی کو لوں مولا علی نے تے آپ دی اولاد پاک نے سخاوت سکھی دنیا دے منگتے دے دروازے ہورنے پر نبی دا دروازہ ہیں ہو رہے میرے نبی دے دروازے دا قانون کے سرکار تے منگتے تے انج لطف و عطا سرکار تے منگتے تے انج لطف و عطا ہووے سرکار دے منگتے تے انج لطف و عطا ہووے کہندے نے عطا کری جا تیرا بھلا ہووے کہندے نے عطا کری جا تیرا بھلا ہووے آواز گدا رون کے دربار کریم منگتا کے کہتا گھر والے تیری خیر ہوئے نہ توجہ کرے کہتا تیرے کاروبار دی خیر ہوئے نہ توجہ کرے کہتا تیرے بچیاں دی خیر ہوئے جدو بچہ دی گل آوے دل کر دا کچھ دے ہی دیواں میرے بچے دی خیر پہ مانگ دے بڑا سخت بندہ بھی ہوئے بچے دا واسطہ دے کچھ دے ہی دے دے میں عرض کی تھی عالم تو بھی سخی ہے تیرے کو منگنا ہوئے تو کیویں منگیے اللہ فرمایا جے تو اکھے نا رب تیری خیر ہوئے تے اللہ فرمایا واللہ خیر فرمایا میں اللہ آپ ہی خیر ہوں یا اللہ جے آکھیے تیرے کاروبار دی خیر ہوئے اللہ فرمایا کاروبار میرا کوئی نہیں تے جے کوئی نقل کفر نہ باشد جے کوئی آکھیے ربا تیرے بچیاں دی خیر ہوئے تے اللہ فرمایا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں آکھیا پھر تیرے کو منگنا ہوئے تے کیویں منگیے اللہ فرمایا انج میرا کوئی نہیں پر ایک میرا محبوب ہے او دے بچیاں دی خیر منگدا ویں جو منگے گا میں دے دے بس میرے ماہی دے بچیاں دی خیر منگدا ویں میری ملت دے نوجوانوں گدا سخی دے بوے جاوے تے کہندے گھر والے تیری خیر ہوئے پر ایک کوئی در مصطفیٰ ہے اتھو نالے منگتے نو خیرات دیتی جاندی ہے نالے خیرات دیندے نے تن کہندے نے جا تیرا بھلا ہو اتھے نالے خیر منگی جاندی ہے نالے خیرات دیتی جاندی ہے ای مولا علی المرتضی شیر خدا حیدر قدار دی سخاوت دا عالم اگر میں سنان دا جمع وقت درکار ہے ایک گل تو انہوں سید زہرہ پاک دی سخاوت دی سناوا تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بھی نہ چکے ہو مت کہ کوئی شہیر ہی نہ ہو جائے ہاں صدقے جان تھوڑی ٹھنڈی جو سبحان اللہ تو نبی کریم دے دروازے تے ایک دن ایک منگت آیا تو انہیں روٹی منگی کھانا منگیا کہ یا رسول اللہ میں نے بھوک لگی کچھ کھامن ہو گئی رمضان شریف آ گیا نا
تیاری کر لو سخاوت دی اپنے اپنے بیڑیاں میں جتھے اپنے گھر دا پورے مہینے دا خرچہ لے کے آندے ہو جو توفیق ہوئے نا تے نال ہی کسی ایک ماڑے بندے دے گھر دا بھی مہینے دا خرچہ لے آئے او دی اولاد تے بچے سارا مہینہ روزہ افطار کرن گے تے انجی سمجھی جی میں تو رب دے بینک چ اکاؤنٹ کھلا لیا ہے روزہ انہاں افطار کرنا ہے تے ثواب تینوں ملدا رہنا انج کریو اپنے گھر دا جدو خرچہ لے وہ تھوڑا جا جتنی توفیق ہوئے کسی ماڑے غریب دے گھر دا بھی تھوڑا خرچہ لے کے آیا کوئی اخراجات کوئی انہاں دے واسطے بھی کچھ لے کے آئیو میری ملت نوجوانوں حضور دے بوئے تے منگتا آیا تے نبی کریم نے صحابہ وال ویکھیا سارے گردناں جھکا لیاں کیوں انہاں دناں چ مدینے بڑی غربت دا ویلا سی مولا علی نو فرمایا علی اس منگتے نو گھر لے جاؤ تے میری بیٹی نو فرمایا جی کہ انہوں کچھ کھاون نو دے دے مولا علی نو نال لے گئے دروازے چ کھڑا کیتا فرمایا تو ذرا رکتے میں آیا مولا علی نے آکے سید کائنات نو فرمایا کہ حضور دے بوئے تے منگتا آیا انہاں ساڈے بوئے بھیجے تے کچھ کھاون نو ہے سید کائنات نے عرض کی تھی حضور آج 3 دن گزرے گھر جو فاقہ چاہ رہے کھان لی تے کچھ نہیں پر بابا نے بھیجے تے میں خالی تے نہیں جان دینا سید کائنات نے صندوق کھولیا او دے چکے نمی چادر نکالی نمی چادر نبی پاک نے بیٹی نو جہیدے چو 2 چادرہ دیتی ہے ایک کو چادر جنہوں عمومی طور تے سید کائنات اپنے سر تے اڑ دیا نے ایک او جڑی یمنی چادر بڑی میرے محبوب نے بڑی قیمتی چادر تحفہ ملی حضور نے قیمتی یمنی چادر اپنی بیٹی نو جہیز تے دے دیتی تو انہوں پتہ ہے رتو بال والیوں کہ جڑے بیٹیاں ہوں دیا نے انہوں جہیز دیا چیزاں بڑیاں قیمتی لگ دیا نے کیوں کہ میرے باپ نے بڑی کمائی کر کے میرے بھائیاں نے کمائی کر کے میرے واسطے بڑھائی ہے ادو جہیز دی چیز نکال دیا نے جدو کو بڑا سپیشل مہمان آوے مہمان چلا جاوے تو انہوں دھو کے پھر رکھ دے دیا کیونکہ جہیز دی پیکیاں دیا چیزاں عورتوں نے بڑیاں محبوب دیا پر یہ مصطفیٰ دی بیٹی دبو ہے نا وہ چادر جڑی اجے تک نویں دی نویں ایک بار بھی سیدہ نے سر تے نہیں لئی وہ چادر نکال کے نا مولا علی نو دے کے فرمایا شمون یہودی دی دکان تے لے جو انہوں آکھی کے چادر رکھ لے تے سانو تھوڑے جی جوں دے دے میں اس منگتے نو روٹی پکا کے دے دے مولا علی نے منگتے نو بھی نہ لیا تے چادر بھی نہ لئی تے شمون یہودی دی دکان تے ٹر کے فرمایا اے چادر رکھ لے تے تھوڑے جوں دے دے یہودی بڑا تنزیہ انداز کہنے لگا علی ایڈا بھی کیڑا بیل آگیا چادرہ بیچ کے جو خریدن لگتے ہو مولا علی نے فرمایا کہ نہیں سانو ضرورت نہیں اصلے جو حضور دے بوئے تے منگتا آیا حضور نے اپنی بیٹی دے بوئے بھیجے بیٹی نے او چادر نکالی ہے جڑی اجے سر تے بھی نے لئی تے نویں چادر رکھی بابا دے جہیز دی تے بیٹی نو چادر بھیجی شمون یہودی نے نالے جوں دیتے نالے چادر بھی واپس کی تھی تے نالے کہنے لگا علی جاندہ جاندہ محمد دا کلمہ نہیں پڑھا جاندہ مولا علی نے فرمایا تینوں کی ہوئے کہنے لگا میں آسمانی کتابہ کدرے پڑھیا سی آخری نبی دی نشانی ہوئے گی کہ آپ گھر چ فاقہ کر رہن گے پر بوئے تو مگتے خالی نہیں جان دے من گے کہنے لگا کہ او تو ہڈا ہی گھر ہے او تو ہڈا ہی گھر ہے علی جنہیں دے بوئے تو مگتا خالی نہیں جاندہ تو جوانوں میں کیڑا رنگ دے ماں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں بڑے فیاض ہیں محمد کے گرانے والے بڑے فیاض ہیں محمد کے گرانے والے اچھا نانا ایڈا سخی ہوئے باپ ایڈا سخی ہوئے ماں ایڈی سخیہ ہوئے ان پتران دا کی عالم ہے ایک ایک گل دعا ویران دی سن لو پھر میں تو انہوں کٹھی ایک گل سنا ہوں تے میں اجازت چاہوں ایک ہی بڑی اچھا جی اچھا جی بسم اللہ امام حسن مجتبہ رضی اللہ تعالی عنہ ایک دن مدینہ تی گلی چ جا رہے تھے ایک حبشی غلام مدینہ دے چوکے چ بیٹھ کے نا تے روٹی پہ کھاوے تو دے قریب ایک کتا بیٹھا تے او حبشی غلام کی کرے ایک لقمہ اپنے منہ چ تے ایک لقمہ کتے دے منہ چ ڈالے ایک اپنے منہ چ تے ایک کتے دے منہ چ ڈالے
مولا حسن دے قریب بیٹھ گئے تھے. آپ نے فرمایا کی پہ کرنا ہے؟ عرض کی تھی حضور انہوں بھوک لگی نا کتے نو میرے کول آ کے بہ گئے تھے. حضور میں انہوں خالی نہیں بھیجے انہوں بھوک لگی ہے تو حضور ادھی روٹی میں کھا لوں گا ادھی ہے کھا لوے گا. ہن توجہ رکھے جی میرے بھائی. حضرت امام احمد بن حنبل فرماتے ہیں میں نے پتہ لگا پہاڑاں دے وچ ایک بابا ہے بڑا بڑا محدث ہے پر دنیا نو چھوڑ کے پہاڑاں چ چلا گیا. او دے کول نبی پاک دی ایک حدیث مبارک ہے جڑی کسے کول نہیں. آپ فرماتے ہیں میں جدو پہاڑاں چوں ملن گیا تے میں جا کے دیکھیا تے بابا کتے نو روٹی تے کھلاوے. آپ قریب بیٹھ گئے. فرمایا کتے نو روٹی بابا جی کیوں کھلا رہے ہو؟ آپ نے فرمایا کہ جتھے پہاڑ تے میں رہنا ایتھے کتے نہیں آ سکدے. یہ بڑا دور دراز اونچائی دا علاقہ ہے. ایک کتا آیا ہے تے کدھروں دوروں آیا انہوں لگدا بھوک لگی ہے تے میں کتے نو اس واسطے روٹی کھلا رہا کیونکہ نبی پاک نے فرمایا جڑا دنیا تے کسے دی امید نو پورا کرے نا رب قیامت نو او دی امیداں پوریاں کر دے گا. امام احمد بن حنبل نے اٹھ کے ٹر پہ دو. بابا جی آواز دے کے فرما دے پتر پڑھن آیا سا تے پڑھ کے نہیں چلے حدیثاں تے پڑھ جا ٹر چلے ہیں. امام احمد بن حنبل فرما دے جڑی ایک سنائی جے نا یہی بڑی ہے کہ جڑا دنیا تے کسے دی امید پوری کرے رب قیامت نو دی امیداں پوریاں کر دے گا. وہ حبشی غلام نالے ایک لقمہ اپنے منہ تے ایک کتے دے منہ پہ ڈالے. امام حسن نے پوچھا تے انہیں آکھیا سرکار اے آن ٹردا میرے کول آ کے بیٹھ گئے لوگ دے نو بھوک لگی تے میں نو روٹی کھلا رہا. امام حسن اٹھ کے کھلو گے. فرمایا میرے آن تک کدھرے جائیں نا ایتھے ہی بیٹھی. امام حسن نے پتہ کیتا کہ وہ حبشی غلام جڑے تھڑے تے بیٹھا ہے وہ ساری زمین کے لیے پتہ لگیا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے بیٹے دی زمین ہے. مولا حسن نے انہوں پیسے دیتے کہ پوری زمین خرید کے نا تے کاغذات لے کے اس حبشی غلام کو لائے وہ اتھے بیٹھا. انہوں کاغذات دے کے فرما دینے تو مدینے چ بیٹھ کے سخاوت پیا کرنا ہے. سخی تے میں بھی ہوں پر تو مینوں سخی بن کے وکھائے. فرمایا جڑی زمین دے ٹکڑے تے بیٹھا اے دے ارد گرد جتنی زمین جا ساری تیری. ایتھے کو کوٹھی بنا ایتھے کوئی کاروبار کھولتے موجہ کر جو تیرا دل کر کر کھیتی باڑی کر. چند دن بعد امام حسن گزرے تھے او حبشی غلام اسے تھڑے تے بیٹھا. آپ دے قریب بیٹھ کے فرمایا میں تینوں اینی زمین دیتی تے او تو اج بھی ایتھے بیٹھا ہے کو کاروبار کر کو کھیتی باڑی کر ایتھے کیوں بیٹھا ہے؟ او مسکرا کے تے بڑی بے نیازی نہ کہنے لگا سرکار ساری زندگی تواڈے ٹکڑے تے پل کے گزاری ہے او جڑیاں عادتاں تواڈیاں سن او میریاں ہو گئیاں نے. امام حسن نے فرمایا کی کہنا چاہنا ہے؟ سرکار او جڑی زمین تساں مینوں دتی سی نا میں کسے ہور نوں دے دتی. ہائے ہائے اور سچی دسے اور رتو وال والے ہو جنہ دے نوکران دا اے حال ہے. اور تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ. اور جنہ دے نوکران دا اے حال ہوئے انہ دے مالکان دا کی حال ہوئے گا. انہ دے بوے دیا کیا سخاوتاں کیا انہ دے بوے دیا سخاوتاں. مولا حسین دے بوے تے منگتا آ گیا. منگتا کون ہے؟ چودھری ہے اپنے قبیلے دا سردار ہے. او دے تو کو ماڑا وقت آ گیا. تلک الایام نداولھا بین الناس. کدے کدے اللہ فرماتا ہے ماڑا وقت آ ہی جاندا کسے نہ کسے تے. اللہ فرماتا ہے دناں دا ہیر پھیرے کدے کسے تے آ جاندے نے کدے کسے تے. تلک الایام نداولھا بین الناس. او بندہ قبیلے دا سردار تے چودھری سی. ماڑا وقت آ گیا انہوں خیال آیا جے گوانڈیاں کولوں منگیا قبیلے چوں کسے کولوں منگیا بےزتی بڑی ہے لوگا میں نے مارنے نے. چودھری ہو کے بوئے تو منگتا بن کے آ گیا تے ادھار منگ دے. انہوں خیال آیا ہوئے نا تے اود کول نہ جا کے منگا جننے دے کے میں نہیں مارنا. امام حسین دے بوے آ گیا. انہیں دروازہ کھڑکا ہے نوکرانی باہر آئی نا. انہوں منگنا نہیں آندا کیونکہ چودھری بند دریا ساری زندگی. وہ سوچی پہ گیا ہن کیویں منگا. انہیں کاغذ تے قلم لے کے نا تے اودے تے ایک عربی دا شعر لکھیا تے عربی دے شعر چ کہن لگا سخی دے بوے سخی آیا ہے. تسی سبحان اللہ گھر جا کے بولیں سخی دے بوے سخی آیا ہے. جے دنیا دار کو منگدا انہیں میں نے مارنے سن میں او دے بوے تے آ گیا جنہیں دے کے میں نہ نہیں مارنا. انہیں عربی دا شعر لکھے نا تے اس نوکرانی نو دیتا. نوکرانی جا کے امام حسین نو دیتا. آپ نے پڑھیا تے سمجھ گئے کہ بندہ کوئی چودھری یہ منگنا نہیں ہوندا تے لاج رکھن آیا تے نالے کچھ چاہندا ہے. آپ نے نوکرانو فرمایا او چیز بھی لیاؤ او بھی لیاؤ کمبل بھی لیاؤ فلاں چیز لیاؤ. اس طرح کر کے نا سامان کٹا کرنا شروع ہو گئی. او ذرا دیر ہو گئی. او جڑا چودھری آیا انہوں خیال آیا ہورے کچھ نہیں دینا. انہیں پھر دروازہ کھڑکایا. نوکرانی باہر گئی تو انہیں ایک ہور شعر لکھ کے بھیجیا. اس شعر دے اوتے انہیں لکھیا سی سخی دے بوے سخی آیا ہے. جے میں واپس ٹٹ گیا خالی تے لوگاں پوچھنے سخی نے کی دے کے بھیجیا ہے. جے میں آکھیا دے کے بھیجیا ہے تے جھوٹ ہے. جے میں آکھیا نہیں دیتا تو لوگاں مننا ہی نہیں کہ انہاں دے بوے تو کدے خالی کوئی آیا ہی نہیں. یہ شعر پڑھ کے تے مولا حسین سمجھ گئے کہ بندہ کالا پہ گیا. آپ نے فرمایا نوکرو جلدی کرو جنہ جوڑے نا اس سارا انہوں جلدی جلدی دے دو.
لے کے ٹریا نا تے امام حسن حسین نے بھی وہ چ عربی دا شعر لکھ کے رکھ دیتا. انہیں جدو گھر جا کے سامان کھولیا تو بچ عربی دا شعر لکھیا. امام حسین نے شعر وچ فرمایا سی کہ تیرے واسطے پہ اکٹھا کردا سا پر تو کالا پہ گیا, جنہاں کو اکٹھا ہویا اونا ہی دے دیتا ہے. تو سمجھی تو منگیا نہیں, اسی سمجھا گیا سا دیتا ہی نہیں. واہ سخیو تہاڈی عظمت نو سلام. فرمایا تو منگی وہ دی لاج بھی رکھ لے, فرمایا تو سمجھی تو منگیا نہیں, اسی سمجھا کہ ایسا دیتا ہی کچھ نہیں. واہ سخیو تہاڈی عظمت نو سلام ہے. دو میں ویر 25 حج پیدل کیتے. کنے 25 حج پیدل مدینہ تو مکے کیتے. 450 کلومیٹر سفر بن رہے 25 حج پیدل کیتے. تسی تے میں محفل عمرے دا ٹکٹ بائی رکھ دینا ہر سال. تے کی کرنے سی عمرے دا ٹکٹ دے کے کہنے جاؤ عمرہ کر کے حضور دی بارگاہ. پر امام حسن حسین پتہ کی کر دے سن, لوگاں نو حج دا موسم ہوندا سی تے آپ سواریاں دیندے سن, اونٹ دیندے سن تے نال اونٹ دے اوتے حج دا پورا سامان تے پیکج دینا تے اکھنا جاؤ حج کر کے آؤ. اے دا مطلب ہے آ جڑے عمرے دے ٹکٹ نے انہاں دی عادت بھی محمد دے دوتری ایک پائی ہے. اے بھی عادت اتھوں آئی ہے سنیاں نو. حج تے لوگاں نو بھیجنا جاؤ حج کر کے آؤ, اونٹ دینے نال سامان دینا. لوگاں سواریاں تے حاجیاں ٹر پینا تے دوہاں ویراں پیدل ٹر پینا. حاجیاں نے سواریاں تو اترنا تے مرشد تے پیدل تے ایسی سواریاں تے. آپ نے فرمانا تسی سواریاں تے جاؤ. لوگ کہنا تسی کیوں پیدل جاندے ہو؟ امام حسن نے فرمایا میں پیدل حج کرنا اپنے آپ تے آپ ہی فرض کر لئے. حضور وجہ کی ہے؟ فرمایا میں نے خیال آؤں جے رب نے قیامت نو پوچھ لیا تو میرے بوئے پیدل نہیں سا آ سکتا تے میں کی جواب دے مانگا. بھائی شاہد لبا جی بنو تے انج خیال آؤں جی میں انہوں نے سوچے آوے گا جڑے رات نانا ایک باری گزر کے آیا سی نا اسی تو ہر سال گزر کے جائیے. جی تو ایک بار نانا گزر کے آیا دو میں ویر حج کرن مدینہ تو مکے والے جا رہے, اچانک راچ بھوک لگ گئی. امام حسن نے فرما حسین بھائی کچھ مل جائے. عرض کی کھان لی تو کچھ نہیں, اوک کھان دی کلی ہے تے کچھ لے کے آما چل دو میں ویر کٹھے چلنے ہیں. دروازہ کھڑکایا, مائی وڈیری باہر آئی. امام حسن فرما لگی اما جی مکے دے حاجیاں تے مدینہ دے مسافراں کچھ کھانوں دے رہے ہو. مائی نے رو کے آسمان ول ویکھیا تے آسمان ول ویکھ کے کہہ لگی کدے ایڈا غریب نہ بنا دو تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی. ہاتھ جوڑ کے کہنے لگی بڑی غریب ہاں, میرے گھر کھامل لی کچھ نہیں. امام حسن فرما لگے اما جی کسے دے بوے ایسی کدے گئے نہیں, اج آگے ہاں تے خالی سجانا کوئی نہیں, ایک پانی دا پیالہ پلا دیو. مائی خوش ہو کے کہنے لگی جو 2 گھڑیاں ٹھہرو تے بکری دا دودھ نہ دھو کے لے کے آواں. مائی بکری دا دودھ دھو کے پیالہ لے کے آئی نا. نوجوانوں دا پیالہ امام حسن نے پی لیا تو امام حسین نے پی لیا. تو میں ویر ٹرن لگے, مائی رونے لگے پئی, رو کے کہنے لگی وے جاندے ہم دس جو کیڑی ماں دے لالو, وے جاندے ہم دس جو کیڑے باپ دی اولادو, ایڈیاں سونیاں شکلاں والے ہو, جاندے ہم دس جو کدے ویکھن نوں جی کرے کتھے آواں. امام حسن نے فرمایا ماں کدے ملن نوں دل کرے مدینے آ جائیں. کہن لگی وے جاندے ہم دس جو ہوندے کون ہو, مڑ کے فرمایا اماں کدے مدینے آویں تے محمد دا بیڑا پوچھ کیا. رتو والے سیدانہ تے ایتھے دے کوٹھیاں دے دروازے دے باہر ایک نیم پلیٹ لکھی ہوئے گی, کسے دے لکھیا ہوئے گا سید ہاؤس, کسے دے لکھیا ہوئے گا سادات ہاؤس, کسے دے جٹ ہاؤس, بٹ ہاؤس, ملک ہاؤس, چودھری ہاؤس. یہ ساڑھا ایڈریس ہے. انہاں دا ایڈریس پتہ کی ہے؟ وہ محمد دے گھر والے. وہ کڈا پیارا انہاں دا ایڈریس ہے محمد دے گھر والے. دو میں ویر حج کر کے مدینے آگے. ایک دن امام حسن نے نا اس مائی نو مدینے دی گلی چ پھردا ویکھ لیا. مائی وڈیری ہوگی, مائی تے نہ پہچانیا پر امام حسن پہچان گئے. اس مائی نو پکڑ کے گھر لے آئے تے بڑے دن مائی دی خدمت تواضع کر دے رہے. ایک دن مائی کہہ لگی وے مڑیو مینوں میرے گھر کیوں نہیں جان دیندے. امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درہم دتے. ماشاءاللہ ساڑھے عظیم سناخان رسول جناب محمد شکیل اشرف قادری صاحب تشریف لے کے آئے. میں خوش آمدید کہنا انشاءاللہ میرے تو باتوں نے محضوظ فرماون گے. ان سبحان اللہ کبھو تے میں آخری جملے 2-3 بول کے اجازت چاہاں, بس انہاں دا انتظار کر رہے ساں.
امام حسن مائی نو 1000 بکری تے 3000 درم دیتے. مائی دروازے چ گئی تے امام حسن فرمان لگے اما جی یہ تے میں اپنا حصہ دیتا ہے ادھا پیالہ دودھ دا حسین بھی پیتا سی. مائی نو پکڑ کے امام حسین دے گھر چھوڑا ہے. انہاں بھی خدمت تواضع کی تھی. جدو مائی ٹورن لگی تے امام حسین نے بھی 1000 بکری تے 3000 درم دے کے تے کانے چ فرمان لگے پہلے میرے گھر ہوندے تے میں بہت دینے سن ہن بڑے ویر تو زیادہ نہیں دے رہا کدھر بڑے نو اے نہ لگے میرے نال چھوٹا ہو کے بڑا سخی بندا ہے. مائی جڑے پہلے 2000 بکریاں لے کے مدینے دی جو چو نکلن لگی مڑ کے کہن لگی وے دن خدمت کر دے رہے ہو سچی پوچھو میں پوچھانے کوئی نہیں کون ہو. امام حسن دی آنکھاں دے تھرو آ گئے رو کے فرمان لگی اماں دودھ دا پیالہ پلا کے تھئی بھول گئی ہیں اسی تو تیرے محمد دے آؤ قیامت آ لین دے اساں تینوں اوتھے بھی نہیں بھولنا. فرمایا اما ہونتے اساں تینوں جنت بھی نال لے کے جانا ہے. فرمایا تساں بھول جانا ہے اساں بھولنا کوئی نہیں. اے او نبی دے گھر والے نے گرامی قدر حضرات اج انہاں دی میں سخاوت دا پہلو عظمت دا ایک پہلو صرف آپ احباب نو عرض کیتا.